حضور چاہیں گے، اور جنگ وہ ہوگی جس کو حضور فرمائیں گے یہ جنگ ہے. کہا کفر کی ہم بات نہیں مانتے کیونکہ حضور آ گئے. تو بات جڑی نا جڑے غزوہ خیبر دی بات نہ کر سکے، غزوہ تبوک دی بات جڑا کربلا وچ جان واسطے ٹنگاں کمی جا رہی ہون، خالی کربلا روانہ ہوئے لوگوں نو. ہاں وہ کربلا والا نہیں ہے، او کمینہ ہے. وہ صرف ہاں اعلیٰ حضرت فرمایا ہاں اے میں نو تھلی جلد دے کدھر گئی ہو 11ویں جلد. اے اعلیٰ حضرت فرمایا دے وچ آپ نے فرمایا کہ آل بیت کا ذکر لوگوں کو رلانے کے لیے اور غم تازہ کرنے کے لیے، اور فرمایا انہاں دی مظلومیت ذکر کرنا کہ کچھ نہیں کر سکتے سن. اعلیٰ حضرت فرمایا حرام ہے. فرمایا ہوتے ہف تکلیم دے مالک سن. پھر جناب انہوں نے الکواکب الدری امام عبد الرؤوف مناوی لکھیا جدو امام زین العابدین مدینہ منورہ پہنچے تے اے ہو جائے ایک آ گیا امام زین العابدین کو، کہنے کہ بڑا افسوس ہویا. امام زین العابدین انج ہتھکڑیاں لگیاں سن، بیڑیاں پائیاں سن. آپ نے انج اشارہ کیتا، ہتھکڑیاں بھی ٹوٹ گئیاں، بیڑیاں بھی. فرمایا تو کی سمجھنا سی مظلومہ؟ بھلا قوت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی. بس اتنی بات ہے. ہاں فرمایا قوت ہوندیاں ہاں قوت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائی. ہاں قوت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من. سلطان الہند انج وکواری کرن تے 90 لاکھ کلمہ پڑھے تے جنہ دے صدقے ساریاں چیزاں حضور نے ایتھے جنہاں نو کھلایا ہوئے. گالے کرنے والی ایسی آل بیت دا ذکر کرنے ہیں، ایسی نہیں قوت ہوندے ہیں. بس اتنی بات ہے صرف، اس تو زیادہ اعلیٰ حضرت بریلوی فرماندے ہیں حرام ہے گل کرنا. یہ تے توہین ہے. اپنی دھی دی کوئی گل کرنا، میری دھی ایک میں مولوی دی تقریر سنی ایتھے تسی بھی انہوں بلاندے ہو، کہتا حضرت سکینہ روندیاں گئیاں ایک دروازے دستک دیتی. میں کہتا تو اپنی دھی دے بارے گل کر سکنا کتیا؟ تو آل بیت دی شہزادیاں دے بارے بکواس کرنا جن کا آنچل نہ دیکھا میرو ماہ نے. انہاں دیاں چادراں اتریاں تو پھر دنیا کیویں قائم رہی؟ نا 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 نا. بس قوت ہوندیاں زور نہیں لایا، بیٹھے من رضائیں. دنیا اتو پیاسے گئے دین دنی دے سائیں. بس اتنی بات ہے. اہل سنت توجہ اے ہن ایک 1.5-2 صدیاں دی گل ہے. حضرت سائیں توکل شاہ امبالوی سید بھی نہیں ہیں، صرف فقیر ہیں، حضور دی امت دے ولی ہیں. مسجد بیٹھے ہوئے آپ نے ایک مسئلہ دسیا لوکاں نو. فرمایا جنت وچ ایک درخت ہے جڑا جنتی 500 سال اتے چڑھے گا تے پھر 500 سال تھلے اترے گا. اے 500 سال مسافت اتے چڑھن دی تاں پھل ترٹے گا. تو جڑے آپ دے مرید بیٹھے سن انہوں نے کہا حضور اے تے جنتی نو سزا ہوئی کہ انعام ہویا؟ بھئی 500 سال اتے چڑھو دیکھ پھل توڑنا ہے تو مالٹا، تو پھر 500 سال تھلے آ، اے تے سزا ہوئی. سائیں صاحب فرمایا جلو اے مطلب نہیں، حدیثاں گھر بیٹھ کے سمجھ نہیں آندیاں، انجی گمراہی پھیل دی. 2 زانو ہو کے کسے دے سامنے بہنا پیندا ہے. اے بی سی گھر نہیں سمجھ آندی تو کال رسول اللہ گھر سمجھ آ سکنا؟ حضرت سائیں توکل شاہ امبالوی مسجد بیٹھے ہو سن، مسجد دے دروازے تے شاتوت دا درخت سی. فرمایا اے مطلب نہیں اس حدیث دا، اے مطلب ہے مثلا سمجھو بھائی جنتی آئے بیٹھا درخت ہوے، جنتی انج اشارہ کرے گا پھل ٹوٹ کے اودی گود وچ آ جائے گا. تے جدو سائیں صاحب نے انج کیتا تے او شاتوت دا درخت سائیں صاحب ول چل پیا. تے آپ نے فرمایا اے میں تے مسئلہ سمجھا رہا ہوں اتھے ٹھہرا رہو. میں آکھا صدیاں بعد سائیں توکل شاہ امبالوی خون رسول بھی نہ ہوئے شارع انج کرے تے درخت چل پوے جو حسین نہر فرات نو انج کہندے. اتنی بات. واخر دعوانا